الحمدللہ وکفى والصلاة والسلام على اشرف الانبیاء وعلى آلہ وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھ لو مل کے الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ شان وکرا آمنہ دے لال دا شان وکرا آمنہ دے لال دا کوئی سونا نہیں سونے دے نال دا کوئی سونا نہیں سونے دے نال دا اور رہن گے تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے برے ذکر کریا کر نبی لجپال دا ذکر کریا کر نبی لجپال دا شان وکرا آمنہ دے لال دا اور جگمگاون گے نصیباں دے چراغ جگمگاون گے نصیباں دے چراغ تو روی سونے دے دیوے بالدا تو روی سونے دے دیوے بالدا شان وکرا آمنہ دے لالدا اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آدھی ذات طیبات کروڑا مرتبہ درود السلام دے نظرانے پیش کرن تو بعد خطیب اسلام فخر اہل سنت حضرت علامہ مولانا محمد نواز چشتی صاحب دامت برکاتہ العالیہ اور میلاد کمیٹی دے تمام اراکین مسجد انتظامیہ دے تمام اشاکان مصطفیٰ حاضرین محفل میرے آقا دے دیوانے ہوں میں کسی دا نام مزید اگر اناؤنس نہیں کر سکیا تو میری عدم معلومات ہے میری معلومات دی کمی ہے وگرنہ یاد رکھ لو جنہ دی محفل تسی آئے ہو وہ توڑے ساڑھے نام بھی جان دینے ساڑھیاں محبتہ دی اوقات بھی جان دینے استاد عزیز پہلی مرتبہ توڑے اس گاؤں دے اندر آمد ہے حضرت ماشاءاللہ خود خطیب نے تے توڑے ذوق سماعت تو لگ رہے آئے کہ کتنے اچھے خطیب ہیں اسی جیڑی مسجد جائیے نا تے قوم گنگی ہوئے اسی کہنے بھائی انہاں دا قصور نہیں ہے یہ انہاں دے مولوی صاحب دا قصور ہے اور اخبار پڑھ پڑھ کے مولوی سناندہ رہے انہوں تے انہوں سونا ہی ہے بیچارے انہوں پھر جگان واسطے ٹائم لگتا ہے مگر تہاڈا جاگنا تانوں دس رہا ہے کہ ماشاءاللہ حضرت دی محنت ہے اللہ حضرت دے علم و فضل برکتاں دے تسی جتنے عشق نال میرے آقا دا ذکر سنن آئے ہو
اللہ تانوں قدم قدم تے برکتاں رحمتاں عطا فرمائے. بڑی تعداد دے اندر حضور دے عشاق اور دیوانے موجود نے. میرے دوستو سرنامہ کلام وچ آیت کریمہ میں پڑھی رب کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ نے مومناں تے بڑا وڈا احسان کیتا ہے کہ انہاں وچ شانہ والا رسول بھیجیا ہے. تے احسان کنہاں تے کیتا ہے؟ مومناں تے کیتا ہے. رب کائنات نے لام بھی تاکید دی قد بھی تحقیق واسطے دو دو تاکیداں کر کے آکھیا کہ میں البتہ تحقیق میں احسان کیتا ہے مومناں تے کہ انہاں وچ شان والا رسول بھیجیا ہے. میرے دوست خوشی بھی انہاں نوں ہے جڑے ایمان والے نے. اور کوئی منائے یا نہ منائے اسی کسے نال لڑائی نہیں کردے. کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی فتنہ نہیں، کوئی فساد نہیں. ساڈا ایکو مطالبہ ہے کہ ایمان والا جڑا ہوئے گا آقا دی آمد دیاں خوشیاں منائے گا. اللہ دا قرآن پڑھیے ماشاءاللہ اہتمام و انتظام تہاڈا دیکھ کے طبیعت خوش ہو رہی ہے. اللہ کریم تانوں صلہ عطا فرمائے. اور ساؤنڈ تے ماشاءاللہ ویسے ہی کمال ہے. بڑا میں انٹرنیٹ تے انہاں دا نام دیکھتا رہنا. علماء کرام بڑے بڑے شخصیات. میرا دوست ہوندا سی اللہ تعالیٰ غریق رحمت فرمائے افتخار الحسن شاہ ہاشمی رحمت اللہ تعالی علیہ فوت ہو گئے نے. تے انہاں دا ایک بڑا بے مثال خطاب ہے اور وہ بھی میری ساؤنڈ والے نے میرے خیال وچ ڈاؤن لوڈ کیتا ہے. اللہ تعالیٰ انہاں نوں جزائے خیر عطا فرمائے. دوستان عزیز خوشی دنیا دی ہر چیز دی ہوندی ہے جو انسان دی اندر دی کیفیت نو خوشی دے اندر فرحت دے اندر تبدیل کر دے وے. باقی خوشیاں عارضی، مال دی خوشی عارضی، مکان دی خوشی عارضی، گڈیاں دی خوشی عارضی. رب نے تانوں تے مینوں او خوشی دتی ہے جڑی عارضی نہیں، جڑی ماضی حال تے مستقبل دے تمام انساناں واسطے، ایون کہ سب جانداراں واسطے، ایون کہ کائنات دی تمام مخلوق واسطے سراپے کرم تے سراپے رحمت بن کے آئے نے. اون دی آمد دی خوشی بنانا بندی ہے. تسی ماشاءاللہ اہتمام و انتظام کیتا ہے. میں دو چیزاں اپنی تقریر وچ بیان کرنیاں نے. ایک میلاد دے حوالے نال گفتگو کرنی ہے اور ایک مقصد میلاد دے حوالے نال گفتگو کرنی ہے. حضرت مینوں کہہ رہے سن کہ جی تسی اپنا سیاست دے حوالے نال کوئی گفتگو نہیں کرنی. میں کہ بھائی جان روزانہ قوم سیاست سن سن کے پاگل ہوئی پئی ہے تے ہن ایتھے بیٹھ کے بھی اگر یہی کچھ سننا ہے کوئی فائدہ نہیں. مینوں سیاستداناں نال کم نہیں، مینوں تواڈے نال کم ہے. میں اے تانوں آکھاں کہ سیاستداناں نوں کوئی گل بری لگے نہ لگے پر کچھ گلاں اینڈ وچ میں تانوں ایسیاں کرنیاں نے جڑیاں شاید تانوں چبن. او اس واسطے کرنیاں نے کہ مینوں تواڈے تو شکوہ ہے جڑا او میرا حق بندا ہے ایز ایک سنی خادم ہون دے کہ میں تواڈے تک اپنے شکوے تے شکایات پہنچاواں اور او تواڈے مسلک تے شکوے اور شکایات جو تواڈا مسلک تواڈا عقیدہ تواڈے تو کردا پیا ہے او تواڈے سامنے گزارشات کراں تاکہ تانوں تے مینوں اپنے آپ دی اصلاح دا موقع بھی ملے. اے گلاں تواڈے نال کراں گا. مینوں باقی کسی سیاسی پارٹی نال کوئی کم نہیں ہے. مینوں تواڈے نال کم ہے جڑے رسول اللہ دی پارٹی والے. بہرحال جتنی مرضی گلاں کر لو 100 دی کو گل خوشی منان آئے ہو. رب دا قرآن پڑھیے کہہ دیو سبحان اللہ. رب کائنات نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. البتہ تحقیق اللہ نے مومنہ تے بڑا وڈا احسان کیتا ہے. انہاں میں شانہ والا رسول بھیجیا ہے. میرے بیلیوں اس ویسے تے ہوندیاں بڑیاں مہربانیاں نے، ہوندیاں کرم نوازیاں نے، ہوندیاں نعمتاں اتنیاں نے. اللہ فرماندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. ہوندیاں نعمتاں نو گنتیاں کرنا چاہو تساں گن نہیں سکدے. شیخ سعدی رحمت اللہ علیہ تو کسے پوچھیا جی حضرت جی انسان دی زندگی کیویں گزرتی ہے؟ فرمائے انسان دی زندگی بڑی عجیب ہے. رب دیاں نعمتاں کھاندیاں کھاندیاں دے دند ٹوٹ جاندے نے مگر دی زبان دے شکوے کرن تو باز نہیں آندی. میرے دوستو نعمتاں تے بڑیاں نے مگر ایسی وڈی نعمت اللہ نے عطا فرمائی ہے جڑی ایسی نعمت ہے جڑی ساریاں نعمتاں دی جان بن کے آئی.
او نہ دے تے کوئی نعمت نہ ملدی کہ اللہ فرماتا ہے لولا کلما خلقت الدنیا محبوبہ تو نہ ہوندا میں دنیا نہ بنادا لولا کلما خلقت الافلاک تو نہ ہوندا میں آسماناں نو نہ بنادا یہ ہر چیز جی دی وجہ تو بن گئی ہے او اللہ دا حبیب آ گیا ہے جدے بارے چ دنیا کہندی پئی ہے کہ ہر شے خدا نے بنائی ہے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی ہے سونے مدنی دے واسطے جنت خدا نے سجائی ہے سونے مدنی دے واسطے اور رب فرمایا موسیٰ تائی تو سانو ویکھ سکدا نہیں اساں تے دید لکائی ہے سونے مدنی دے واسطے اساں تے دید لکائی ہے سونے مدنی دے واسطے رب کریم نے سارا زمانہ جنی وجہ تو بنایا اے دنیا دیاں روشنیاں جنی وجہ تو بنیا اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین تحقیق اللہ دے طرف تواڈے والے ایک نور آیا ایک روشن کتاب آئی ہے میں کہا میرے اللہ پہلے نور دی گل کیتی ہے تو میرے مولا کتاب دی گل بعد وچ کیوں کیتی ہے پہلے کتاب دا تذکرہ کردا نور دی گل بعد وچ کردا مگر اکھاں بند کرے گا تو تینوں قدرت دے طرفوں جواب ملے گا اوے کتاباں ہزاراں پیاں ہون لائبریری دے اندر لیکن نور نہ ہوئے تے کتاب سمجھ نہیں آ سکدی اس واسطے اللہ نے پہلے نور بھیجیا ہے جدوں 40 سال اس نور نے عرب دے اندر چانن کیتا ہے جدوں دنیا دے دلاں نو روشن کیتا ہے اللہ نے اس نور دی روشنی دے اندر پھر اپنی کتاب نو نازل فرما چھوڑیا ہے میرے دوستو او حبیب آیا جڑا اللہ دا نور بن کے آیا ہے اینی تائید میرے نبی دی او حدیث بھی کر دی پئی ہے کہ انا من نور اللہ والخلق كلهم من نوری میں اللہ دے نور وچوں بنیا وا سارا زمانہ میرے نور وچوں بنیا ہے اینی تائید و حدیث بھی کر دی پئی ہے کہ آقا نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ اے جابر اللہ نے ساری چیزاں تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں بنایا ہے سب کچھ بنیا نبی دے صدقے میرے آقا نہ ہوندے کچھ نہ پوندا اوے اللہ دیاں نعمتاں کھاون والے رب دی اس وڈی نعمت دا بھی شکریہ ادا کرتے دنیا نو پیغام بھی دے دے کہ مومنو خوشیاں مناؤ کمل والا آ گیا مومنو خوشیاں مناؤ کمل والا آ گیا صلی اللہ کے گیت گاؤ کمل والا آ گیا مومنو خوشیاں مناؤ کمل والا اچھا بھائی بڑی عجیب بات ہے کچھ ساڑھے بھائی ایسے بھی نے جنہوں نے کہنا ہوتا یار چلو ایک دفعہ ولادت ہو گئی خوشی ہو گئی یہ تو نبی ہر سال پیدا ہوندے نے کہ تساں خوشیاں مناندے ہو میرا اتنا سوال ہے میرے دوست اساں سنی الحمدللہ سنی ہون دے نال نال اساں اچھے پاکستانی ہون دی بھی کوشش کرنے ہیں ساڈا ارادہ نہیں ہوندا کہ ملک وچ فرقہ واریت دی اگ پھیلے ورنہ اگر اعتراضات دی واری آوے تے اساں بھی اعتراض کر سکتے ہیں کہ پاکستان دی آزادی دا دیہاڑا 14 اگست 63 سال 64 سال ہو گئے پاکستان نو آزاد ہویا ہر سال اسی دیکھنے ہیں جناب موٹر سائیکلاں دیاں ریلیاں جھنڈے لہرا رہے ہیں جناب اے جی کی انڈیپینڈنٹ ڈے منایا جا رہا یوم آزادی منایا جا رہا ہے میں اتنا کہنا چاہنا ہوں کہ اگر ملک ایک باری آزاد ہویا ہے تے خوشی بار بار کیوں ہے ملک ایک باری آزاد ہویا ہے خوشیاں بار بار کیوں نہیں
اگر ایک زمین دا ٹکڑا ملن تے اتنیاں خوشیاں نے، ہر سال تو خوشیاں منانا ہے، کدی فتوے نہیں لاندا میرے دوست، ملک ملنا زیادہ وڈی نعمت ہے کہ اللہ دے حبیب دا آنا وڈی نعمت ہے۔ جے ملک دے ملن تے خوشیاں منائیاں جا سکدیاں نے، اللہ دے یار دی آمد تے بھی خوشیاں منائیاں جا سکدیاں نے۔ اور میرے دوستو میں پیغام دینا چاہنا ہوں، میرے مدینے والے نے فرمایا الجمعۃ عید للمسلمین، جمعہ مسلماناں واسطے عید دا دہاڑا ہے۔ اے جمعے دے دیہاڑے آدم نو بنایا گیا، جمعے دے دن جنت بھیجیا گیا، جمعے دے دن جنت چوں کڈیا گیا، جمعے دے دن آدم علیہ السلام دا وصال ہویا۔ اور میرے آقا جو عالم نے فرمایا قیامت بھی جمعے دے دیاڑے آئے گی، جمعے دے دن نو نبی نے عید آکھیا، اور اسے دن آدم پیدا بھی ہوئے، اسے دن آدم دا وصال بھی ہویا۔ میں کہنا چاہنا جڑے کہندے نے 12 ربیع الاول نو وصال ہے تے تساں خوشی کیوں مناندے ہو؟ میں کہنا چاہنا میرے دوست، جس جگہ دے اوتے پیدائش تے وصال دا دن کوئی آ جائے، اوتھے میرے دوستو غم دی مدت گھٹ جاندی ہے، خوشی دی مدت ود جاندی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا کسے واسطے جائز نہیں وہ 3 دن تو زیادہ کسے واسطے غم منائے۔ لیکن میرے دوستو جمعہ ہر سال دے اندر 50 واری میرے دوستو دنیا دیکھ دی ہے، اور اتنی واری جمعے نو دیکھ کے عید دا دہاڑا سمجھ دی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا جمعہ مسلماناں واسطے عید دا دہاڑا ہے۔ اور جے جمعے دے دن آدم پیدا ہوئے تے خوشیاں نے عیداں دا دہاڑا، تے جیڑے دن میرا نبی دنیا تے تشریف لے آئے اس دن خوشیاں کیوں نہ منائیاں جاون گیاں؟ سنی پکار کے آکھے گا کہ مومنو خوشیاں مناؤ، کملی والا صلی اللہ کے گیت گاؤ، کملی والا آ گیا، مومنو خوشیاں مناؤ، کملی والا آ گیا۔ میرے سرکار مدینہ نے والا آؤ سنتے چلو اس مصطفیٰ دی آمد دا تذکرہ، تھوڑا جا میلاد پڑھ لواں تے پھر مقصد میلاد تے گل کردا جاؤں۔ میرے دوستو او لجپال تے کریم نبی آئے جن دی آمد دیاں بشارتاں اللہ دے نبیاں نے دتیاں۔ سیدہ آمنہ فرماندیاں نے جدوں میرا بیٹا میرے شکم دے اندر آیا ہے، میں جانیاں آپ زمزم دے کنویں دے ہوتے، آپ فرماندیاں نے دھوپ جانیاں تے بادل سایہ کر دے میں آپ زمزم دے کنویں تے جانیاں، میں نو ڈول تے رسیاں دی لوڑ نہیں پیندی، زمزم دا پانی آپ اوپر کے میرے قدماں وچ آ جاندا ہے۔ باقی عورتاں جاندیاں نے ڈول تے رسی دیاں محتاجیاں، میں جانیاں پانی دی سطح اونچی ہو جاندی ہے۔ میرے دوستو سیدہ کہنیاں نے آخر ویلا بھی آیا جدو رات 11 دی جا رہی ہے، 12 دا دن آ رہے آیا تے میرے بیٹے دی ولادت دا ویلا آیا۔ خرج منی نور، میرے وچوں نور ظاہر ہویا، میں بیٹھی تے مکہ دے اندر آ، مینوں شام دے محل نظر آندے پینے، بصرہ دے اونٹاں دیاں گردناں نظر آندیاں پیاں نے، تے آپ کہندیاں مینوں جانوراں دیاں آوازاں بھی آندیاں، انہاں دے ترجمے بھی مینوں سمجھ آندے پینے کہ وہ ایک دوجے نوں مبارک پہ دیندے نے، تانوں مبارک ہوئے اج دکھیاں دے درد ونڈاون والا آ گیا۔ حضرت عبد المطلب آقا دے جد امجد کہندے نے کعبے نے 3 واری جھک کے سلامی دتی ہے، بی بی آمنہ دے گھر دے وال اپنے آپ نو سجدے دے اندر رکھ کے آقا دی آمدیاں خوشیاں منائیاں نے، ہر پاسوں صدا آندی ہے کہ فلک کے ستاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ، حضور آ گئے ہیں فلک کے ستارے۔ اچھا بھائی میری بات ذوق تواڈے وچ کمی نہیں، ماشاءاللہ سارے آقا دے عاشقوں تے دیوانے ہو۔ گل صرف اتنی ہے کہ کچھ پڑھ رہے ہیں کچھ نہیں پڑھ رہے۔ میں بھی نہیں کہہ رہا کہ گلا پھاڑ کے پڑھو، کیونکہ سرکار دی بارگاہ دے اندر زور دا پڑھو تاں بھی پہنچے گی، جے دلوں پڑھو تے تاں بھی پہنچے گی۔ سرکار مدینہ دی بارگاہ دے اندر تے آوازاں جا رہی ہیں، مگر میں کہہ رہا کہ تہاڈی آواز میرے تک آئے، کم از کم ثواب وچ تسی بھی شامل ہو جاؤ۔
یہ نہ ہوئے کہ تسی آن والے سواب وچ بیٹھے رہو. استاد سنانے انہوں نے کہا جی کسے مولوی صاحب نے تقریر کر دیتی, انہوں نے کہا جی جڑا بندہ کسے نو ہدایت دے رستے تے پائے گا الدال الی الخیر کفائلہ, ہدایت کا راستہ دکھانے والے کو بھی اتنا ثواب ملے گا جتنا ہدایت پہ عمل کرنے والے کو. جڑا کسے نو مسلمان کرے گا, کافر نو کلمہ پڑھائے گا, جدوں تک وہ مومن رہے گا انہوں ثواب ملے گا. انہوں نے کہا بڑا جوش چڑھیا خان صاحب نو جا کے نہ تے کافر نو ٹھا دیا, خنجر چک کے کہندے نے پڑھو کلمہ نہیں تو ہم تم کو مار دے گا. انہوں نے کہا سرکار مارو نا, ان جی پڑھا دیو کلمہ. انہوں نے کہا وہ یار ہم کو تو آتا نہیں, تم خود پڑھو ہم صرف ثواب لے گا. تو یہ ہے کہ ثواب تسی لو مگر تہاڈی حاضری بھی ہو جائے کہ تسی بھی سرکار دی بارگاہ چ آئے ہو اپنے آپ کو پیش کر کے, پتہ لگے کہ آقا دے نوکر خوش پہ ہوندے نے کہ فلک کے ستاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور. ارے بادشاہ ہو ارے کج کلا ہو نگاہیں جھکاؤ حضور آگاہ. میرے سرکار مدینہ نے علاموں میرے سرکار سید آمنہ دے گھر آئے برکتاں دیاں برساتاں نے, میرے آقا نو حلیمہ لے کے گئیاں نے. میرے دوستوں انہاں دے گھر اللہ دے رحمت دیاں برساتاں نے. تفصیلی میلاد میں نہیں پڑھ رہا, اشارہ کردہ جاواں میرے آقا دی دائی حضور نو لے کے گئیاں نے. خانہ کعبہ دا طواف کیتا ہے. خصائص کبریٰ دی جلد اول دے اندر علامہ سیوطی رحمت اللہ علیہ نے لکھیا طواف کر کے بی بی حلیمہ نے ارادہ کیتا اس بچے دا منہ حجر اسود اللہ دیواں تاکہ بچہ برکت والا بن جائے. کہندیاں نے میں محمد نو قریب کیتا ہے, کعبے وچوں نکل کے حجر اسود سونے محمد دے بوسے لین لگ پیندا ہے. آپ کہندیاں نے کہ آقا دے بوسے حجر اسود نہ لین. ہو سکتا ہے کوئی آکھے مولوی جی میرے عقل وچ نہیں آندا حجر اسود کیویں نکل کے آ سکدا ہے. اے انا بیلیا جڑا اللہ اپنے یار دی عزت واسطے ڈبے سورج نو واپس لے آ سکدا ہے, جڑا اللہ یار دی عزت واسطے ابو جہل دی مٹھی وچ کنکریاں نو کلمے پڑھا سکدا ہے, جڑا اللہ یار دی عزت واسطے چاند دے ٹکڑے فرما سکدا ہے, درختاں نو چلا سکدا ہے, پتھراں نو ترا سکدا ہے, انگلیاں وچوں پانی جاری فرما سکدا ہے. او اللہ چاہے تے یار دی عزت واسطے حجر اسود وچ زندگی بھی پیدا فرما سکدا. میرے سرکار دی دائی لے کے ٹریاں نے آقا دو عالم نو فرما دیاں نے جدو سواری تے بیٹھی میری سواری ساریاں تو اگے نکل رہی ہے. دائیاں کہندیاں نے سواری تیری بڑی تیز تے نویں ہے. میں کہ سواری پرانی ہے سوار نواں ہے. کہ دائیاں بھی حیران رہ گیاں اونٹنی دی چال ویکھ کے, دائیاں بھی حیران رہ گیاں اونٹنی دی چال ویکھ کے, حسن با کمال ویکھ کے, آمنہ دا لال ویکھ کے, کافراں وی کلمے پڑھ لے سونے دا جمال ویکھ کے. میرے سرکار بی بی حلیمہ دے گھر رہے 4 سال. کتنے سال بولے؟ حلیمہ آپ لوریاں دیں دی, میرے نبی کریم نو حلیمہ دی بیٹی شیمہ بھی لوریاں دیں دی. اٹھا کے دیکھو جی آن نبی شریف کے آقا نو گودی ول لے کے کہندیاں اللہم ابقی لنا محمدا. آئے اللہ میرے محمد نو اتنی لمبی زندگی دے بھی, میں اپنے بھائی نو بہت خوبصورت جوان اکھاں نال ویکھدی ہوں. اور سیرت نگارہ نے ایک واقعہ نقل کیتا ہے کہ بی بی سیمہ کہندیاں نے کہ میں حضور نو لوری دے رہی ہوں تے لوری دیندیاں میں ایک ایسا شعر پڑھنا چاہندی سا جن دے وچ مفہوم شرک والا سی, کفر والا سی, پرانا زمانہ جاہلیت سے. فرمایا میں لوری دے رہی ہوں تے حضور دی عمر 1.5 سال تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے شیمہ دے بازو نو پکڑ کے اپنے مبارک منہ وچ داخل فرمایا اور دندان مبارک نال اتنا دبایا کہ حضرت شیمہ کہندیاں نے میں اس وقت درد تو شعر بول گیا, پر حضور دے دندان دے نشان میرے جسم تے اوویں دے اوویں باقی رہ گئے. ہن کوئی بندہ یہ سوال کرے جی عام بچے بھی اگر
اپنے دنداں دے نال کسی جگہ دے اوتے کسی نو تکلیف دین تے رسول اللہ بھی اگر اپنے لوری دین والے نو اپنے دنداں دے نال تکلیف دین تے پھر فرق تو کوئی نہ رہا. میں دسنا چاہنا وا کہ ایندا بھی میرے نبی نے فائدہ دیتا ہے بی بی شیما نو، لیکن فائدے دا پتہ تھوڑا لیٹ لگا ہے. آؤ تانوں یہ دستا جاواں کسی دی گل سن کے کوئی ذہن دے اندر ٹینشن نہ آ جائے. تانوں یہ دساں کہ انہاں حضور دے مبارک دنداں دے نشاناں دا فائدہ بی بی شیما نو کی ملیا. بی بی شیما کہندیاں نے جس ویلے غزوہ حنین دے اندر بنو سعد دے لوگاں نو قیدی بنا لیا گیا ہے، جنگ ہار گئے بنو سعد والے، حضور دے مقابلے دے اندر آ کے شکست کھا گئے، انہاں دے قیدی پکڑے گئے. ہن بنو سعد دے لوگاں نے ارادہ کیتا مال لے جاؤ، قیدی چھڑا کے لے آؤ. جدو لوگ جاون لگے نے بی بی شیما کہندیاں نے اوے جاون لگے ہو اج مینوں وی نال لے جاؤ. آکھیا تینوں پتہ نہیں مسلماناں دا نبی عورتاں نو منہ نہیں لاندا، عورتاں دے سامنے نہیں آندا، عورتاں دی گل نہیں مندا، اس واسطے تو کی کرن جانا ہے؟ آکھیا مینوں لے جاؤ جتھے تواڈے روپیاں دی قیمت ختم ہو جائے گی، جتھے تواڈے پیسے دی طاقت ختم ہو جائے گی، اوتھے شیما دی زبان دی سفارش کم کر جائے گی. میرے سرکار مدینہ نے علماء رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے علماء اے میرے سرکار نو لوریاں دیون والی حلیمہ دی بیٹی جلدی جلدی حنین چاہیے. آقا سواری تے بیٹھ کے جاندے پین دوروں ویکھ کے شیما نے آکھے آئے او ویکھو میرا بھائی جاندا پیا ہے. صحابہ نے روک لیا او تو کتھے جانا ہے؟ شیما دی آنکھاں وچوں آنسو آ گئے نے اور مینوں نہ روکو میں محمد دی بہنا. صحابہ کہنے نے تو جھوٹ بول رہی ہے، ساڈے آقا دا کوئی بہن بھائی نہیں ہے. شیما رو کے کہہ دیا مینوں لے جاؤ اپنے نبی دے کول، جے تواڈے نبی کہہ دین میں انہاں دی بہن نہیں تساں میری گردن لا دیا جے. میں جھوٹ بولن والی نہیں ہاں میرے دوستو، چٹے والا والی بی بی ہو چکی ہے، 60 سال دی عمر ہے بی بی شیما دی. جدو آقا دی بارگاہ دے اندر صحابہ لے کے آئے آقا جی یہ بی بی کہندی ہے، یہ عورت کہندی ہے کہ تواڈی بہن ہے. میرے نبی نے رحمت دی نظراں پا کے فرمایا انت شیما، کیا تو شیما ہے؟ دھرتی تے کو محمد دی بہن ہے جڑی شیما ہے. شیما دی آنکھاں وچوں آنسو آ گئے، آ کے کہندی آقا میں تواڈی شیما ہاں، میں تینوں لوریاں دیون والی شیما. آقا کہندے نے بول تیرے کول کی دلیل ہے، بول تیرا ثبوت کی ہے کہ تو شیما ہے؟ ایویں شیما نے اپنا بازو تو کپڑا ہٹایا ہے، آقا دے مبارک دنداں والا نشان دکھایا ہے. محمد تیرے بچپن دا او دندا نے مبارک کا نشان اج بھی تیرے بہن دے بازو تے سلامت ہے. میرے مصطفیٰ نے جدو دیکھیا رحمت عالم دی اکھ بھر آئی ہے، سواری تو اتر کے مزمل دی چادر بچھائی ہے تے فرمایا بیٹھ جا او میری بہن، تو میری بڑیاں خدمتاں کیتیاں نے، اج تو منگ دی جا محمد عطا فرمان دے جاون. میرے دوست میرے سرکار مدینہ نے بلاؤ تے بی بی شیما کہندیاں نے آقا میں تے قیدی چھڑاون آئی. آقا کہندے نے تیرے رشتہ دار چھوڑ دیتے تو جا. آکھیا نہیں آقا رشتہ داراں لے جاواں گی، بستی والے تانے مارن گے اپنے نو چھڑا کے لے آئی ہے، ساڈے قیدیاں نو پھسا کے آ گئی ہے، اگر چھوڑنا ہے تے سارے نو چھوڑ دیو. آقا کہندے نے اچھا دل چھوٹا نہ کر، طریقہ میں دسنا، میں ظہر دی نماز پڑھاواں گا، جدوں میں سلام پھیراں اپنے قبیلے والے نو آکھی کھڑے ہو جاون تے مینوں آکھن محمد تیری ماں دے قبیلے تو آئے ہاں، تیری اماں حلیمہ دے قبیلے تو آئے ہاں، ساڈے قیدیاں واسطے اپنے غلاماں نو سفارش کر دے. آقا کہندے نے اتنا تواڈے بستی والے کہہ دین کہ میں جانا میرا کم جان. میرے سرکار نے طریقہ دسیا، حضور نے سلام پھیرے آئے، بی بی شیما دی بستی والے کھڑے ہوئے نے تے کھڑے ہو کے کہندے نے آقا اساں تے سفارشی تانوں بناون واسطے آئے ہاں، صحابہ کے سفارش کرو ساڈے قیدی چھوڑ دیو. میرے مصطفیٰ کھڑے ہوئے نے کہندے نے صحابہ بڑے سالاں بعد میری بہن میرے دروازے تے آئی ہے، بڑے سالاں بعد مینوں لوریاں دیون والی شیما
اج میرے کول سفارشی بن کے آئی ہے، اگر تانوں برا نہ لگے اپنے قیدی چھوڑ دیو، اے اپنی بستی وچ عزت نال چلی جائے۔ صحابہ دی آنکھاں تر ہو گئیاں نے، آقا جی اساں بھی تیرے غلام ہاں، اے بھی تیرے غلام نے، ساڈے تو پوچھن دی کیڑی ضرورت ہے؟ آقا تہاڈا حکم ہو گیا، اساں سارے نو آزاد کر چھوڑیا ہے۔ میرے دوستو شیما اپنے بستی والیاں نو لے کے آئی، خدمت دا صلہ کلا شیما نو نہیں ملیا، ایک صلہ بی بی حلیمہ نو بھی ملیا ہے کہ مدینہ دے اندر آقا جلوہ کرنے۔ صحابہ دیکھ رہے ہیں ایک پھٹے پرانے کپڑے والی مائی آندی پئی ہے، لاٹھی دے سہارے تے چلدی آ رہی ہے، پیراں دے اندر ایک ٹوٹی ہوئی جُتی پا کے آ رہی ہے۔ میرے نبی نے جدو غور نال دیکھیا کہندے نے او میری ماں آ گئی ہے۔ حضور کھڑے ہوئے نے، اٹھ کے کہندے نے اماں بڑی مہربانی ہے تو اپنے بیٹے کو لائی ہے۔ چادر بچھائی میرے سرکار نے تے پوچھا اماں حلیمہ بستی کیسی ہے، علاقے والے ٹھیک نے؟ تے بی بی حلیمہ رو کے آندیاں میں پترا جڑے دن ساڈے گھر رہے آئے بڑیاں برکتاں رہیاں نے، اج ایک باری پھر تیری ماں غریب ہو گئی ہے، تیری ماں دی بستی اچ غربت آ گئی ہے، جانور بھوک مر رہے ہیں، انسان بھوکے مردے پے نے، تیری ماں دا حال پوچھن والا کوئی نہیں سی۔ میں سوچیا اپنے پتر دے کول جاواں شاید مینوں کچھ لب جائے۔ میرے آقا فرماندے نے اماں گھبراون دی کوئی لوڑ نہیں، آپ نے 40 بکریاں منگوائیاں، حضور نے 40 بکریاں بی بی حلیمہ نو دتیاں، ایک اٹھ منگوا کے اون تے غلہ لدوا کے دتا، فرمایا اماں کچھ اور چاہیدا تے او بھی منگ لے۔ حضرت بی بی حلیمہ نو مال بھی دیتا، میرے سرکار دور تک پھر الوداع کرن بھی گئے نے، بار بار پوچھتے بھی رہنے اماں کچھ چاہیے ہوئے مینوں دسی۔ تے صحابہ کہندے نے آقا اے کون برکتاں والی مائی ہے، حضور اے کون برکتاں والی مائی ہے، اتنی عزت تے تساں بادشاہاں دی نہیں کیتی جتنی اس بوڑھی مائی دی کیتی ہے۔ میرے آقا کہندے نے ھذا امی بعد امی، اے میری ماں تو بعد دوجی میری ماں حلیمہ ہے۔ جدو یہ سنیا ہے صحابہ بھی رشک کردے پے نے، واہ حلیمہ تیرے مقدر، تینوں نبیاں دا امام کھڑے ہو کے استقبال کر کے دکھاندا ہے، تینوں نعمتاں بھی دیندا ہے، تیری عزت بھی کردا ہے۔ اوے دوستو اج تک زمانہ کہندا پیا ہے کہ حلیمہ میں تیرے مقدراں تو صدقے، حلیمہ میں تیرے مقدراں تو صدقے، تو مدنی دا جھولا جھولے دی بیہوں سے، تو سونے دا مکھڑا نورانی نورانی، تو آقا دا مکھڑا نورانی نورانی، او تکدی تے رہی ہے چمے دی بیہوں سے، حلیمہ میں تیرے مقدرات صدقے۔ میرے سرکار مدینہ نے علامو اے بی بی حلیمہ جنہیں مقدرہ تے زمانہ ناز کردہ پہ آئے، 4 سال اس حلیمہ کول رہے میرے آقا، پھر میرے آقا آئے اپنی اماں کول، 2 سال ماں دی گودی وچ میرے سرکار نے گزارے نے۔ جدوں میرے مصطفیٰ دی عمر مبارک 6 سال ہوئی ہے، اماں دا بھی سال ہو گیا ہے، پھر آقا اپنے دادا دی کفالت چاہے، 8 سالاں دی عمر ہوئی ہے، دادا ٹر گیا ہے، پھر چاچے نے سنبھالے آئے، ایک دکھیاں دے درد ونڈاون والے دے دکھاں تے غور کردا جاؤ، کتنا دکھی زندگی گزارن والا مگر ہر دکھی دا سہارا بن کے آیا ہے۔ 11 سال دی عمر ہوئی ہے تے چاچے نے تجارت تے جاون دا ارادہ کیتا ہے۔ حضرت ابو طالب بیٹھے نے، آپ بیٹھے نے سوار ہو کے اونٹ دے اوتے، کسے آکھیا جا رہے ہو ابو طالب، تہاڈا بھتیجا محمد روندا پیا ہے۔ دوڑ کے ابو طالب گھر آئے نے، حضور اپنی اماں دے کمرے دے اندر بیٹھے رو رہے
رہے ایک کونے وچ یا امتا ہو یا ابتا ہو، اے جملے بول بول کے میرے سرکار مدینہ اپنے درد تے غم دا اظہار کر رہے ہیں۔ تے حضرت ابو طالب نے آ کے پیارے آقا نو اٹھایا ہے، میرا بیٹا روندا کیوں ہے؟ آکھیا چاچا تینوں پتہ ہے میری ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں، چاچا تینوں پتہ ہے میں یتیم ہاں، تیرے بغیر کون ہے میرے درد ونڈاون والا؟ میاں صاحب فرماندے نے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی تے ماں باج محمد بچا اج کون کرے رکھوالی۔ میرے آقا میرے سرکار مدینہ نے علامو میرے رحمت عالم صلی اللہ علیہ وسلم کا چچا فرماندا ہے پیارے بیٹے رونا، آج تو بعد میری جان چاہے چلی جاوے تینوں اپنے تو جدا نہیں ہون دیاں گا۔ میرے دوستو آقا دی 25 سال دی عمر دے اندر شادی ہوئی سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دے نال، آپ نے 40 سال دے اندر اعلان نبوت فرمایا ہے۔ جدوں میرے نبی نے فاران دی چوٹی تے اعلان نبوت کیتا ہے، اوے ملاد سنن والے آزرا ملاد والے دا مقصد بے ست بھی سندا جاؤ۔ جدوں فاران دی چوٹی تے کھڑے ہو کے میرے نبی نے اعلان کیتا، ایسا دور جتھے ماواں موجود نے پر ماواں دی عزت کرن والے پتر موجود نہیں سن، جتھے دھیاں موجود نے پر دھیاں دے سر تے ہاتھ رکھن والا میرے دوستو اس ویلے باپ موجود نہیں، بھائی موجود نہیں، بھائیاں دے درد ونڈاون والے بھائی موجود نہیں۔ جس جگہ تے انسان تے بیٹھے نے پر انسانیت دے درداں نو سمجھن والے انسان کوئی نہیں۔ ادوں میرے رحمت عالم نے، ادوں میرے نبیاں دے سلطان نے، ادوں میرے کائنات دے والی نے میرے دوست پر اعلان نبوت کیتا ہے۔ لوگاں پوچھیا تیرا پیغام کی ہے؟ فرمایا عبادت اللہ والشفقۃ علی المخلوق ھذا دین الکل۔ اسے پوچھا کہ اخبرنی عن کل دین، محمد بتائیے سارا دین کیا ہے؟ فرمایا عبادت اللہ والشفقۃ علی المخلوق ھذا دین الکل، اللہ دی عبادت کر دے جاؤ، ان دی مخلوق تے مہربانی کر دے جاؤ، تہاڈا دین مکمل ہو جائے گا۔ میرے نبی دا دین انسانیت دی ہمدردی دا دین۔ اج میرا مسلمان نام دا مسلمان رہ گیا، نام دا نام نہاد مسلمان رہ گیا، اور مدینے والے دے پیغام میں نے کنڈ کر دیتی۔ اجے نے نعرے تے بڑے مارے جی غلامی رسول میں موت قبول ہے، مگر میرے دوستو انہیں موت نو قبول کرنا گوارا کیتا ہے، مگر چہرے تے آقا دی سنت سجانا گوارا نہیں کیتا۔ انہیں موت نو گوارا کیتا ہے، سویرے اٹھ کے فجر تو بعد قرآن دی تلاوت نو گوارا نہیں کیتا۔ انہیں موت نو گوارا کیتا ہے، مگر سرکار دے دین نو سکھنا تے عمل کرنا گوارا نہیں کیتا۔ انہیں موت نو گوارا کیتا ہے، مگر سود نو چھوڑنا گوارا نہیں کیتا، چگلی غیبت نو چھوڑنا گوارا نہیں کیتا، ماں پیو دی نافرمانی چھوڑنا گوارا نہیں کیتا۔ اوے ہاتھ جوڑ کے کہنا خدا دا واسطہ جے سنیو، اوے مسلمانو اللہ دا واسطہ جے اپنے گریبانوں میں جھانکیے، ذرا ویکھیے کہ کیا مدینے والے نال محبت دے تقاضے اساں پورے کر دے پیاں کہ کوئی نہ۔ میرے قوم دیاں بیٹیاں فیشن دے نام تے بے پردہ ہو گئیاں، میرے ملت دی بیٹی دے سر تو دوپٹے اتر گئے، اور میڈیا نے فیشن کر کے قوم دی بیٹی دے سر دی چادر نو کھولیا۔ اے آواز میری ماواں تے بہناں تے بیٹیاں تک جاندی پئی ہے۔ میں اپنی بیٹیاں نو ہی کہنا چاہنا، او میری بیٹیو او تہاڈی کوئی عزت نہیں سی، تہاڈیاں عزتاں ودھاون والا تے آمنا دا لال بن کے آیا ہے۔
تانوں تے ماں باپ دیکھنا گوارا نہیں سن کر دے بھول گئے وہ دارمی دی روایت کہ آقا کول ایک بندہ آیا کہ آندا آقا جی مینوں زمانہ جاہلیت دے کماں دی سزا تے نہیں ملے گی آقا کہندے نے کیڑی سزا کیڑا جرم کیتا ای آندے حضور میں اپنی بیٹی نو لے گیا پانی دے کنویں دے اوتے تے میں اپنی بیٹی نو لوگاں دے تانیاں تو دھکا مار دیتا او میری بیٹی میرے نال بڑا پیار کردی سی حضور جدوں میں اونوں کنویں وچ دھکیلیا میری بیٹی پانی وچ ایک واری غوطہ کھا کے جدوں دا منہ پانی چوں باہر آیا اون دی آخری آواز میرے کنا وچ آئی او آخری واری میری بیٹی مینوں کہندی گئی آ بتاؤ ہائے ابا میں تیری بیٹی ہاں مینوں نہ مار حضور اتنا روئے کہ آقا دی داڑھی تر ہو گئی آقا کہندے ایک واری پھر دس تیری بیٹی نے کی آکھیا تو آندا آقا جی میں بیٹی نو جس ویلے پانی سٹیا میری بیٹی نے آخری آواز دی یا ابتا ہو ہائے ابا میں تیری بیٹی ہاں مینوں نہ مار میرے دوستو ایویں دا ایک واقعہ حضرت دہیا قلبی دے نال بھی ہے انہاں دا بھی واقعہ لوگاں نے بیان کیتا ہے سیرت نگاراں نے کہ 70 قبیلے دیاں لڑکیاں اپنی سکیاں 7 بیٹیاں مارن والے دہیا قلبی توبہ کر کے آئے آقا کہندے نے تینوں کیڑی چیز توبہ دی جانب لے کے آئی کیا آقا مینوں میرا گناہ رات نو سوون نہیں دیندا مینوں میرا جرم رات نو بستر تے آرام نہیں کرن دیندا میری بخشش دی دعا کر دیو آقا کہندے نے تو کی کیتا ہے آکھیا حضور میری 6 بیٹیاں ہوئیاں میں یکے بعد دیگرے مار دتیاں میری 7ویں بیٹی میری بیوی دے شکم دے اندر سی میں آکھیا جے بیٹا جمے تے خوشیاں مناویں اے 1000 دینار دی تھیلی پکڑ لے میں تجارت تے جاندا پیا اگر بیٹا جمے تے خوشیاں مناویں بیٹی جمے تے قتل کر دیویں کہندا ہے حضور میں تجارت تو واپس آیا میرے گھر وچ میری بیٹی مینوں کھیل دی نظر آئی چار پائی دے اوتے لیٹی ہوئی چند مہینیاں دی بیٹی مینوں نظر آئی ہے میں اپنی بیوی نو پوچھیا پتر کے بیٹی ہے آکھیا جی بیٹی ہے میں اپنی بیوی نو کہندا ہے بڑا ماریا میں خنجر چک کے اپنی بیٹی نو مارن لگا میری بیوی سامنے آ گئی ہے آندی ہے ہن نہیں مارن دیاں گی بڑیاں بیٹیاں مار لیاں نے میرے آنگن وچ ایک تے اولاد رہن دے اور جتنی تکلیف ماواں نو پتراں دی ہوندی ہے اتنی تکلیفاں دھیاں دیاں وی ہوندیاں نے اے اپنی مرضی نال تے بیٹی بن کے نہیں آئی اے تیرا خون ہے میری اولاد ہے انہیں حضور ایسیاں گلاں کیتیاں میری بیوی نے کہ میرا دل نرم پہ گیا میں اپنی بیٹی نو معاف کر دیتا نہیں ماراں گا جدوں میں اس بیچاری نو اٹھایا مینوں اتنی پیاری لگی میرا سینہ ٹھنڈا ہو گیا کہندا میں پالدا رہا انہوں حتیٰ کہ بڑی ہوئی بولن والی ہو گئی چلن والی ہو گئی 5 سالاں دی ہوئی ہے بڑی سیانی ہے جدوں میں آنا وا میرے گھر دا دروازہ کھول دی ہے جدوں میں بیٹھنا وا میرے پیر دبان دی ہے جدوں آنا وا میرا سر دبان دی ہے آندا آقا ایک دن مینوں کسے نے پکڑ کے میرا گریبان پکڑ کے بازار دے اندر بے عزت کیتا مینوں کہندا تیری غیرت مر گئی ہے کہ تیری بیٹی جوان ہو رہی ہے تے تو اجے تک اینو قتل نہیں کیتا تو غیرت مند نہیں رہا تیری غیرت نکل گئی ہے حضور ایسیاں گلاں کیتیاں مینوں غصہ آ گیا میں اپنی بیٹی نو اٹھایا گھر وچوں تر پیا جنگل والے پاسے ایک اوزار کسے دے گھروں پکڑ لیا بیٹی پوچھتی ابو کتھے جاندے پیا میں جھوٹ بولیا تینوں تیرے مامے دے گھر لے جاندا پیا آندا ہے جدوں میں جنگل دے وچ آ کے گڑا کھودنا شروع کیتا ہے میں گڑا کھودنا وا میرے چہرے تے مٹی آئی ہے پسینہ آ گیا ہے تے میری بیٹی آ کے میرا بازو پکڑ کے آندی ابو بیٹھ جا تیرے متھے تے پسینہ آ گیا ہے وہ اپنی چھوٹی جی چنی نال اپنے باپ دا پسینہ صاف کر دی ہے آندا قبلہ جدوں میں اودی قبر کھود لئی ہے میں اپنی بیٹی دے والا تو پکڑ کے جدوں کھسیٹ کے انہوں کھڈے وچ سٹیا ہے جلدی جلدی میں مٹی سٹنی شروع کیتی ہے آندا میری بیٹی دی چیخاں نکل گئیاں نے ابا میرے اکھاں وچ مٹی پیندی ہے ابا میرا دم گھٹدا ہے ابا بول مینوں کیوں مار رہا ہے ابو میں
تے کچھ آکھیا بھی نہیں ہے. آندا میری بیٹی دی آوازاں میرے دل تے دستک دے رہیاں نے. جدوں چیخدی ہے تے روندی ہے مینوں اوندا بچپن یاد آ جاندا ہے کیویں میرا دروازہ کھولدی سی, کیویں مینوں محبت دے نال میرے پیراں نوں دباندی سی. تے میں سوچیا اگر اے مینوں پکار دی رہی تے میرے ہتھوں ماری نہیں جائے گی, میرے باپ دی محبت دے جذبات جاگ جاون گے. آندا میں سوچیا میں دی آواز بند کر دیواں. میں ایک وڈا پتھر اٹھا کے اپنی بیٹی دے سر تے ماریا. آندا میری بیٹی دے سر وچوں خون دا فوارا نکلیا. میری بیٹی قبر وچ تڑپن لگ پیندی ہے. میں تڑپدی بیٹی دی قبر تے مٹی پا کے آ گیا. اج کئی راتاں بیت گئیاں نے سونیا. دنیا رات نو سکون دی نیندراں سوندی ہے. جدوں میں بستر تے جانا وا میری بیٹی خواب وچ آ جاندی ہے. اندے سر وچوں میں خون گردا پیا ہوندا ہے. میرا دامن پکڑ کے آندی ہے ظالم بابا قیامت دا دیاڑا ہوئے گا, اللہ دی عدالت ہوئے گی, بی بی فاطمہ زہرا تے ابا جان دی وکالت ہوئے گی. میں تیرے تو پوچھاں گی ابا مینوں کیڑے جرم وچ مارے, ابا مینوں کیوں مارے؟ آئی میاں صاحب فرماندے نے کہ دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں. جدو حضور نے سنیا حضور اتنا روئے کہ داڑیاں سوانل تر ہو گئی ہے. آقا کہندے نے ایک صورت تے تیری معافی ہوئے گی, اج وعدہ کرنا ہے بیٹیاں نہیں مارے گا. آندے حضور نہیں ماراں گا. میرے آقا کہندے نے سن لو او جڑا اپنی بیٹی نو پیدا ہون تے مارے نہ, اپنی بیٹی نو پالے, اون دی چنگی تربیت کرے, اونوں ادب سکھائے, دین سکھائے, جدو جوان ہو جائے بیٹی اون دی شادی کر دے وے. یاد رکھ لو او کلا جنت وچ نہیں جائے گا. ایویں دو انگلیاں جویں جڑیاں ہوئیاں نے ایویں محمد دے موڈے نال موڈا جوڑ کے جنت دے وچ داخل ہو جائے گا. اچھی کہہ دیو میرے دوستوں. میں کہنا چاہنا انہاں بیٹیاں نو جنہاں نے اپنے سراں تو چادراں لا دتیاں, میں کہنا چاہنا بیٹیو تہاڈی تے عزت نہیں سی ہوندی, تہاڈی تے عزت تے جان بچاون والا میرا آقا ہے. اج انگریزاں دے طریقے تے چلدیاں میری قوم دیاں بیٹیاں میرے سرکار مدینہ دے دین تو منہ موڑ کے پھرن والیاں اپنے سر تے چادر نہیں رکھدیاں. میں دسدا جاواں میرے سرکار نے تے چادر انہاں دے سر تے آپ پوائی. ہائے ہائے, ایک پاسے بیوٹیشن ہے جڑا آپ بھی جہنم دا ایندھن بنے گا تے انہاں بیبیاں نو بھی لے کے جائے گا. تے ایک پاسے بی بی آمنہ دے لال دا پیغام ہے. میں قوم دی بیٹی نو پیغام دینا چاہنا, میری بیٹی تینوں اگر پتہ لگ جائے تیرے سر تے چادر کنے پوائی ہے تو کدی سر تو چادر لاویں. میں تینوں لے چلنا 1450 سال پہلے میرے سرکار دی پاکیزہ بارگاہ جدو قیدی بن کے عدی بن حاتم دی بہن آئی ہے. آقا کہندے نے بیٹی رو کیوں نہیں ہے؟ آندی آقا میں حاتم تائی دی بیٹی ہوں, عدی بن حاتم دی بہن ہوں. آقا میرے سر تے چادر دیون والا کوئی نہیں ہے, باپ فوت ہو گیا ہے, بھائی دوڑ گیا ہے, میرا کوئی نہیں ہے. حضور نے سنیا تے اکھاں وچوں آنسو آ گئے. رحمت دی چادر اتار کے مزمل والی میرے نبی نے اودے سر دے اوتے پوائی. آقا نے اودے سر تے پوا کے میرے سرکار نے فرمایا جا بیٹی تینوں آزاد کیتا ہے. صحابہ کہندے نے آقا تے کافر دی بیٹی ہے. میرے سرکار مدینہ فرماندے نے کہ لوگوں یہی تے اپنی امت نو سکھانا چاہنا وا کہ لوگوں بیٹی بیٹی ہوندی ہے, بھاویں مومن دی ہوے بھاویں کافر دی ہوے. میرے دوستو جیڑا نبی کافراں دیاں دھیاں دے ننگے سر دیکھنا گوارا نہیں کردا, اون دے کلمہ پڑھن والیاں دیاں بیٹیاں شادیاں دے فنکشن دے اندر ننگے سر نچدیاں ہون. کدی سوچی آئی مدینے والے دا دل کتنا دکھدا ہوئے گا. اون دے کلمے پڑھن والیاں دیاں بیٹیاں بازاراں دے اندر فیشن کر کے پھردیاں ہون, شیطان دا آلہ بن کے گمراہ ہون تے گمراہ کردیاں ہون. دس مدینے والے دا دل نہیں دکھدا ہوئے گا. اسلام آباد دا شہر ہوئے, نام اسلام آباد ہوئے, اسلام دا ذرہ بھی نظر نہ آندا ہوئے, دکھ تے لگ رہا ہے. اور اسلام اج مسلمانوں دے دروازے تے یتیم
اقبال دی طرح دستک دیندا پھردا ہے پر کوئی اج اپنے گھراں دے تے دلاں دے دروازے میرے نبی دے دین واسطے کھولن واسطے راضی نہیں ہوندا اوے مسلمانو او مدینے والا تے تانوں تے مینوں جہنم تو بچاون آیا حق بندا ہے اون دے پیغام نوں وی سینے لاؤ اج کی ہو گیا ہے تانوں میرے دوستو تساں تے ساڈا تے کردار ایک حیا دا پیکر ہوندا سی مسلمان تے حیا دی وجہ تو پہچانیا جاندا سی کی ہو گیا مسلمان دی اکھ وچوں حیا کھو لیا گیا اوے مسلمان دی بیٹی تے کدی سوچیا بھی نہیں سی کہ کسے کنجر تے حرام زادے دا ڈانس ویکھے گی اج کی ہو گیا ایک مسلمان باپ اپنی بیٹی نو نال بٹھا کے کیبل ویکھدا پیا ہوئے ایک کنجر تے کنجری دا ڈانس چلدا پیا ہوئے تے بیٹی کہندی ہوئے ابا جویں دے کنجری نے کپڑے پائے نے ایویں دے کپڑے میں عید تے لینے نے تے باپ نو اتنی بھی شرم نہ آوے کہ میری بیٹی کی کہندی پئی ہے ہائے مسلمان دی بیٹی ہوئے تے اون دے واسطے کپڑیاں دا آئیڈیل طریقہ ہے اداکارہ تے آرٹسٹ تے حرام زادی اس رنڈی دا طریقہ اون دے واسطے آئیڈیل ہوئے میرے نبی دا طریقہ حضور دے گھر دا طریقہ انہوں پسند نہ ہوئے اس قوم دا مرکزی چینل پی ٹی وی جیسا آ کے قوم دے کے 4-4 گھنٹے دے ٹاک شوز کردہ ہوئے ملالہ یوسف زئی دی شخصیت اجاگر کردہ ہوئے ہماری بیٹی جی ملالہ جیسی بنے گی اوے سنو اوے ملالہ تے حملے دی بھی اسی مذمت کرنے ہو پر ملالہ جیسیاں بیٹیاں ہومن دی بھی اسی مذمت کرنے ہو اللہ کسے بندے نو ایسی بیٹی نہ دے جڑی کہندی ہے میرا آئیڈیل باراک اوباما ہے اوے مسلماناں دے قاتل نو آئیڈیل آکھن والی ساڈی آئیڈیل نہیں ہو سکدی او یاد رکھ لکھاں مسلماناں دے قاتل نو آئیڈیل آکھن والی ساڈی آئیڈیل نہیں ایسے ملالہ یوسف زئی حرام زادی نے نہیں کہا کیا نہیں کہا انہیں کہ میں نو داڑھی ویکھ کے فرعون دی داڑھی یاد آ جاندی ہے اوے حرام زادی نو نہیں پتا کہ داڑھی ویکھ کے تینوں سونے محمد دی سنت یاد کیوں نہیں آئی جڑی کہندی ہے پردہ ویکھ کے مینوں پتھر دا زمانہ یاد آ جاندا ہے او تینوں پردہ ویکھ کے بی بی فاطمہ دا زمانہ یاد کیوں نہیں آیا بیٹی ہوئی ہوئے گی جڑی پردہ کرے تے پتہ لگے سیدہ زہرا دی نکرانی آندی پئی ہے میرے دوستو مینوں افسوس ہے اس ملک دے پاسیاں تے جنہاں نے غلامی رسول دے دعوے کیتے مگر اے نہ دیکھیا کہ نبی کریم دی محبت تقاضا کی کردی پئی ہے نہ انہاں نے کدی آ کے شران ساڈے تو اسلامی معیشت دے بارے کدی پوچھیا کہ بھائی جان کیڑی کیڑی چیز حلال ہے کیڑی کیڑی کمائی حرام ہے میرے دوستو نہ کسے آ کے پوچھیا حلال و حرام دے مسائل کی نے مولوی صاحب سنا دے ہو بی بی حلیمہ دی ڈاچی دی گل مولوی صاحب سنا دے ہو کدو والا واقعہ مولوی جی سنا دے ہو فلانا معجزہ کسے مولوی نہیں آ کے آکھیا کسے بندے نہیں آ کے آکھیا مولوی جی حضور ذرا اے بھی تے دسو نبی دا دین سود دے بارے کی آندا ہے کسے نہیں پوچھیا کہ آقا دا دین فحاشی دے بارے کی آندا ہے کسے پوچھنا گوارا نہیں کیتا اور نبی دی سنتاں دا قتل کرتے پھر دے نبی دا دین دے بارے کی آندا ہے بڑے بڑے حاجی صداون والے بڑے بڑے جناب تبلیغاں وچ جاون والے بھی پوچھئے کی کر دے ہو حاجی صاحب کچھ نہیں دی